الحمد لله الحمد لله وكفى والصلاة والسلام على رسوله الكريم نحن على ذلك من الشاهدين والشاكرين نشهد أن سيدنا محمود المقام عند الإسلام أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَلَقَدْ عَلِمْتُمُ الَّذِينَ اعْتَدَوْا مِنْكُمْ فِي السَّبْتِ فَقُلْنَا لَهُمْ كُونُوا قِرَدَةً خَاسِئِينَ فَجَعَلْنَاهَا نَكَالًا لِمَا بَيْنَ يَدَيْهَا وَمَا خَلْفَهَا وَمَوْعِظَةً لِلْمُتَّقِينَ وَفِي مَقَامٍ آخَرٍ إِنَّمَا يَعْمُرُ مَسَاجِدَ اللَّهِ مَنْ آمَنَ بِاللَّهِ وَالْيَوْمِ الْآخِرِ وَأَقَامَ الصَّلَاةَ وَآتَى الزَّكَاةَ وَلَمْ يَخْشَ إِلَّا اللَّهَ فَعَسَىٰ أُولَٰئِكَ أَن يَكُونُوا مِنَ الْمُهْتَدِينَ آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ ذوق شوق دنال پڑھو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ وعلی آلک واصحابک یا راحت العاشقین۔ میرے واجب القدر بزرگوں، نوجوانوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اس عظیم مالک قدوس رب لم یزل دی پاک بارگاہ دے اندر دعا ہے کہ مولا سونا میری نگاہ دل زبان نو ہر شر فتنے تو اپنی
دائمی پناہ دے اندر محفوظ فرمائے۔ ذوالقعدہ شریف دا پہلا جمعۃ المبارک اور اس جمعے تے سابقہ عنوان موضوع دی آخری قسط مسجد کے آداب، مسائل، فضائل اور مختلف مسائل، مشترکہ مسائل جناب دی خدمت دے اندر پیش کراں گا۔ رب سونے دی بے کس پناہ دے اندر دعا ہے کہ مولا سونا مینوں سمجھان دی، تانوں سمجھن دی توجہ دے نال پھر تانوں مینوں سانوں سب نوں اس تے عمل دی توفیق عطا فرمائے۔ پیارے دوستو، جو آیات مبارکہ خطبے دے اندر میں تلاوت کیتی ہاں، سورہ بقرہ شریف پہلا پارہ آیت نمبر 65 اور 66 دے اندر اللہ مالک الملک ایک قوم دا ذکر فرما رہے ہے۔ وہ قوم رب دے حکماں نال مذاق بناندی سی، رب دے حکم دا تمسخر اڑاندی سی، یعنی رب نے جو حکم فرمایا انہاں اس دے الٹ کیتا۔ تو تہاڈی ذہن سازی واسطے یہ دو چار باتاں کر کے تو اس تو بعد اپنے موضوع کی طرف لوٹاں گا۔ متفرق مسائل دا مطلب یہ ہوتا ہے کہ جو ضرورت ہوئے وقت دی وہ پیش کرنی چاہیے۔ تو مولا سونا اس آیات مبارکہ، دو آیات مبارکہ میں تلاوت کیتی ہاں، اس دے اندر رب سونا ذکر فرماندا ہے، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، وَلَقَدْ عَلِمْتُمُ الَّذِينَ اعْتَدَوْا مِنْكُمْ فِي السَّبْتِ فَقُلْنَا لَهُمْ كُونُوا قِرَدَةً خَاسِئِينَ۔ مولا سونا فرماندا ہے اس آیات مبارکہ دے اندر اے انہاں لوگاں دا ذکر فرما رہا وے جنہاں لوگاں نے رب سونے دیاں حداں نوں پھلانگیا، رب سونے دے حکماں نوں، اس دے رسول دے حکماں نوں پسے پشت پا دیتا، پسے پشت سٹ کے اپنیاں منمانیاں کیتیاں۔ اللہ پاک نے پھر انہاں نوں عذاب اتاریا، انہاں تے عذاب اتاریا۔ فَقُلْنَا لَهُمْ كُونُوا قِرَدَةً خَاسِئِينَ۔ اللہ مالک الملک نے اپنے حکم نہ منن دی پاداش دے اندر انہاں نوں حکم فرمایا کہ بندر بن جاؤ، بندر بن گئے، انساناں تو بندر بن گئے۔ جرم کی سی کہ رب اور اس دے رسول دے حکم دا مذاق اڑایا سی۔ واقعہ اصل دے اندر ہے کہ توجہ کریا جے جناب دی خدمت دے اندر پیش کرن لگے ہاں۔
حضرت داؤد علیہ السلام دی قوم بنی اسرائیل قوم نو رب سونے نے فرمایا سی کہ ہفتے والے دن وَلَقَدْ عَلِمْتُمُ الَّذِينَ اعْتَدَوْا مِنْكُمْ فِي السَّبْتِ ہفتے والا دن مولا سونا فرماندا وے ہفتے والے دن مچھلیاں نہ پکڑیا جے او ہفتے والے دن مچھلیاں پکڑ دے سن ایک وقت آیا کہ رب سونے نے انہاں تے اس دن نو تجارت کرن نو مال کمان نو حرام قرار دے دیتا کہ اج تو بعد اے بنی اسرائیل اج دے دن یعنی ہفتے والے دن کدے بھی مچھلیاں نہ پکڑیا جے ہن اس قوم نے رب دے حکم دا مذاق بنایا کس طرح مذاق بنایا کہ اونا جڑا دریا سی اس دریا دے وچوں چھوٹیاں چھوٹیاں کھالیاں کڈ لئیاں چھوٹیاں چھوٹیاں کھالیاں کڈ کے تے ٹوئے بنا چھڈے جدوں ہفتے والے دن پانی نے آونا مچھلیاں نے آونا اور رب دی قدرت سی کہ ہفتے والے دن زیادہ تعداد دے نال مچھلیاں آندیاں سن اونا کی کیتا کھالیاں بنا دیتیاں جدوں اونا مچھلیاں نے آونا تے او کھالیاں دے ذریعے ٹوئے دے اندر پہ جانا جدوں ٹوئے دے اندر پہ جانا اتوار نو جا کے اونا سکون دے نال پکڑ کے لے آونیاں گھر دے اندر توجہ ہے اتوار نو جا کے آرام نال پکڑ لے کے آنیاں پکڑ لے آنیاں اللہ دے پاک باز بندے جڑے نیک سن مومنین سن متقی سن پرہیزگار سن او کہن لگے اپنی برادری نو اپنی قوم نو او یارا او اللہ دے بندیوں رب سونے نے جے منع کیتا وے ہفتے والے دن کیوں نہیں منع ہوندے رک جاؤ رب دے عذاب نو آواز نہ دیو رک جاؤ ہفتے والا دن صبر کرو باقی دے 7 دن نے جس دن دل چاہے جا کے اپنا شکار کرو جا کے اپنی محنت مزدوری کرو جا کے اپنی تجارت کرو لیکن ہفتے والے دن رک جاؤ او کی عذر بیان کرن لگے چکراں تے چلاکیاں دے نال کی گل کرن لگے او آکھن لگے کہ یار اسی کدوں کوئی ہفتے والے دن جا کے پھڑنے ہیں اسی تے اتوار والے دے جانے ہیں تے او ٹوئے دے وچ جمع ہوئیاں پئیاں ہوندیاں نے تے اسی جا تے پھڑ لے آنے ہیں لیکن رب دے حکم دے چلاکی کر رہے سن کہ پہلے ہی ہفتے والے دن ہی انہاں کھالیاں بنا دینیاں دریا دے وچوں رب نے منع فرمایا سی انہاں کھالیاں بنا کے تے ٹوئے بنا دینے تے جیڑی مچھلی پانی دے ذریعے اس ٹوئے دے وچ آ جاندی انہیں دوبارہ کدوں کو واپس جانا سی تو اے ہن چلاکیاں کھیڈ رہے نے رب دے نال مکر کٹ رہے نے مولوی صاحب نبی رسول پوچھدا ہاں بھائی تسی کیوں ہی کردے جو نا کدوں اسی کرنے ہیں اسی تا اپنا آرام دے نال اتوار نو جانے ہیں تے جا کے تے پکڑ لے آنے ہیں اسی کدوں کوئی یہ کام کرنے ہیں رب نے ہفتے والے دن دا منع کیتا اسی منع ہو جانے ہیں حقیقت دے اندر وہ اپنا کام کرے آندے سن اللہ اکبر کبیرہ مومنین نے اس وقت دے نبی رسول نے انہاں نو منع فرمایا کہ اللہ دے عذاب نو دعوت نہ دیو رک جاؤ باز آ جاؤ لیکن او باز نہیں آئے رب سونا حکم فرماندا وے وَلَقَدْ عَلِمْتُمُ الَّذِينَ اعْتَدَوْا مِنْكُمْ فِي السَّبْتِ فَقُلْنَا لَهُمْ ہو جاؤ بندر بن جاؤ روایات دے اندر آندا وے 50,000 دی نفری سی 50,000 لوگ سن جنہاں اللہ پاک نے اپنے حکم دی نافرمانی کردیاں ہویاں بندر بنا دیتا
اللہ اکبر کبیرہ 50,000 دی نفری۔ تو عزیزان من اج اسی بھی اس طرح ہی کرنے ہاں، مختلف ہیلیاں دے نال، مختلف بہانیاں دے نال سود نو حلال کیتا ہویا ہے، رشوت دے مختلف نام رکھے ہوئے نے، تحفہ نام رکھا ہویا ہے، مختلف نام رکھے ہوئے نے، لیکن رب دیاں حداں پھیلانگ رہے ماں۔ او قوم تے مقتدی نبی دی سی، مقتدی نبی دی سی، اللہ پاک نے اس قوم نو معاف نہیں فرمایا، اس تے عذاب لے آندا۔ لیکن خیال کرو کہ ساڈا نبی تمام نبیاں دا سردار ہے اور تمام امام الانبیاء دا بھی سردار ہے۔ جدو تمام انبیاء دا سردار ہے، پھر اللہ پاک نے اس قوم نو بھی، اس امت نو بھی دوسریاں دی نسبت افضل البشر بنایا ہے، دوسریاں دی نسبت سردار بنایا ہے، کامیاب بنایا ہے۔ کامیاب بنا کے رب سونا فرماندا ہے کنتم خیر امت اخرجت للناس۔ رب سونا فرماندا وے کہ میں تانوں کامیاب خیر والی قوم بنایا ہے، لیکن ہائے او قسمت ساڈی، ہر چیز نو اسی وقت دیتا وے لیکن دین نو وقت نہیں دیتا۔ ہر چیز دا وقت بنایا ہے لیکن دین واسطے، رب دے گھر واسطے وقت نہیں بنایا۔ اور رب کیڈا غفور الرحیم ہے، اینیاں غلطیاں ساڑیاں ویکھ کے بھی تے اپنا فضل اور رحمت مسلماناں تے فرماندا ہے۔ غلطیاں، کمیاں، کوتاہیاں اینیاں اسی ہر قدم تے کر رہے ہیں، رب دے رسول دیاں حداں پھلانگ رہے ہیں، لیکن پھر بھی رب سونا فضل اور کرم فرما رہے ہیں۔ وہ اپنے وعدیاں تو، اپنے ارادیاں تو پیچھا نہیں ہٹیا۔ تو اور میں اسی پیچھا ہٹ گئے ہیں، اسی بہت دور چلے گئے ہیں۔ اتھے میاں کھڑی، تاجدارے کھڑی بولے نے، آپ فرماندے نے ایک گناہ یارا، ایک گناہ میرا ماں پیو ویکھے ات دیوے دیس نکالا، ایک گناہ میرا ماں پیو ویکھے دیوے دیس نکالا، لکھ گناہ میرا مولا ویکھے اتے پھر بھی پردے پاون والا، لکھ گناہ میرا مولا ویکھے او پردے پاون والا۔ اللہ اکبر کبیرہ۔ کنے گناہ جان کے جان دیوں یا جدو گناہ کر دے ماں، اور رب سونا جس نے سانو خوبصورت شکل دے اندر بنایا وے او ناراض ہوندا ہے۔ رب سونا فرماندا وے ایک مسئلے دا پتہ نہیں، ایک مسئلے دا پتہ نہیں، جدو تک پتہ نہیں غلطی کوتاہی ہو گئی رب سونا فرماندا وے میں معاف کر دینا وا، لیکن ایک بندہ جاندا وے کہ اے زنا وے اس زنا دے قریب نہیں جانا، اے رشوت اس رشوت دے قریب نہیں جانا، اے سود وے اس سود دے نزدیک نہیں جانا، جان دیاں ہویاں بھی اگر وہ گناہ کردا وے رب سونا فرماندا ہے میرے حکماں نو للکار رہا میں دنیا دے اندر بھی ذلیل کراں گا،
دنیا دے اندر بھی ذلیل کراں گا، جدوں مر کے قبر دے اندر آئیں گا اوتے بھی عذاب دیاں گا، روزے محشر دے اندر بھی ذلیل کر کے جہنم دے اندر سٹاں گا۔ اللہ اکبر کبیرہ۔ اے قوم بنی اسرائیل قوم جڑی سی رب دے حکم دیاں حداں پھلانگ دی سی، رب دے حکم دا انکار کر دی سی۔ اس وقت دے رسولہ نے منع فرمایا، اللہ پاک نے منع فرمایا نہیں رکے، رسولہ نے منع فرمایا کہ ہفتے والے دن مچھلی نہیں پکڑنی، لیکن انہاں پکڑی ہی لے بہانیاں دے نال۔ آخرکار اللہ پاک دا عذاب آیا، عذاب اینا دردناک اور سخت عذاب آیا کہ اللہ پاک نے انہاں دیاں شکلاں تبدیل کر دیتیاں، انہاں نو بندر بنا دیتا۔ آیت نمبر 65 سورہ بقرہ پہلا پارہ مولا سونا فرما رہے ہیں، اور اگلی آیات مبارکہ دے اندر فرماندا وے کہ 50,000 دی تعداد سی، 50,000 دی تعداد سی جس نو رب سونے نے بندر بنا دیتا۔ مومنین روک دے سن، متقی پرہیزگار مسلمان روک دے سن، یارو رب نے ہفتے والے دن مچھلی پکڑن تو منع فرمایا تے رک جاؤ، وہ آخ دے سن نا نا اسی کدو کوئی مچھلی پکڑنے آ، بلکہ وہ دریا دے وچ کھالیاں کھاٹے آندے سن، کھالیاں کھاٹے آندے سن تے اتوار والے دن خود ہی کھالی دے ذریعے مچھلی آئی پئی ہوندی سی، آندے نا اسی کدو کوئی یاد کرنے، اسی تے اتوار والے دن ہی جانے۔ رب سونا فرماندا ہے میرے نال چکر، میرے نال ہیرا پھیریاں، پھر رب سونے نے انہوں نے سزا عطا فرمائی، بندر بنا دیتا۔ اللہ اکبر کبیرہ۔ عزیزان من، رب دے نال تسی اور میں جنی بھی مخلوق پیدا ہوئی وے یا پیدا ہون والی ہے، سب نے وعدہ فرمایا ہے الست بربکم، یا اللہ اسی دنیا دے اتے جا کے تیرے محبوب دی شریعت نو مننا گے، تیری وحدانیت نو مننا گے، تینو وعدہ اولا شریک مننا گے اور تیری ہی اتباع کریں گے۔ یا اللہ اپنی جان تے قربان کر دیاں گے لیکن تیرے حکماں دے خلاف نہیں آواں گے۔ ایک کلمہ جڑا پڑھیا ہے کلمہ کی آخدا وے لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ لا الہ اے نفی ہے، لا الہ نفی، نہیں کوئی نہیں، کوئی بت خدا نہیں، کوئی گھوڑا خدا نہیں، کوئی درخت خدا نہیں، کوئی نبی خدا نہیں، کوئی ولی خدا نہیں، کوئی بھی چیز خدا نہیں۔ لا الہ نفی ہے، اگے اس بات لا الہ الا اللہ۔ یا اللہ جننے بھی طاغوت نے، جننے بھی بت نے، اسی اونا دے دشمناں، یا اللہ اسی اونا نو خدا نہیں مندے، تینو وعدہ اولا شریک مننیا۔ لا الہ الا اللہ اگے اس بات پہلے نفی ہے اور بعد دے اندر ہاں ہے، پہلے نہ ہے کلمے دا پہلا جڑا ہے جز ہے، اس دے اندر نہ ہے کہ یا اللہ دنیا دے اندر کوئی پیر، کوئی مولوی، کوئی بادشاہ، کوئی وڈا، کوئی چھوٹا، کوئی بلاں، کوئی ازدا، یا اللہ اسی کسے نو تسلیم نہیں کر دے، کسے نو رب نہیں مندے، کسے نو خدا نہیں مندے، نہیں تیرے سوا اور کوئی نہیں۔ لا الہ الا اللہ صرف ہیں تے تو رب ہے ساڈا، تو خدا ہے، تو وحدہ لا شریک ہے۔ اے بندہ اس بات کر رہا ہے، ہاں کر رہا ہے، اے پہلا جز رب نے نال وعدہ کیتا، ساڑیاں روحاں نے وعدہ کر کے آئے، ساڑیاں روحاں وعدہ کر کے آئیاں کہ یا اللہ دنیا دے اتے جا کے ایک خدا، ایک وعدہ لا شریک صرف تینوں مناں گے، اور کسے نو نہیں مناں گے، کسے حکمران نو نہیں مناں گے۔ اگر حکمران وقت دا
تیرے محبوب دے قانون دے خلاف آیا، تیرے قرآن دے خلاف آیا، اسی اس دے خلاف اعلان جہاد کران گے، لیکن وعدہ اولا شریک تینوں ہی مناں گے، اور کسی نو نہیں مناں گے۔ اے تسی اور میں کافر مسلم سارے دے سارے وعدہ کر کے آئے بیٹھے ہاں۔ دوسرا جز کلمے دا محمد الرسول اللہ، یہ پہلا وعدہ اللہ دے نال کیتا سی۔ دوسرا وعدہ سونے محبوب دے نال کیتا کہ یا رسول اللہ اسی تواڈے نال وعدہ کرنے واں، دنیا دے اندر جس مشکلات دے اندر بھی زندگی گزاریے، جو بھی حالات آون، جو بھی وقت آوے، یا رسول اللہ یا رسول اللہ اسی تیرے حکماں تو پیچھے نہیں ہٹاں گے، تیری ہی اتباع کران گے، تیری ہی اتباع کران گے، تیری ہی اتباع کریں گے یا رسول اللہ۔ یہ دو وعدے کر کے تے اسیں دنیا دے اندر آئے ہاں۔ ہن کامیاب انسان اوہی ہے جڑا انہاں دوواں وعدیاں تے پورا اتردا ہے، یعنی رب نال جو وعدہ کیتا ہے کہ یا اللہ تیرے سوا الہ اور کسی نو نہیں مناں گا۔ عیسائیاں نے حضرت عیسیٰ علیہ السلام نو الہ منیا، یہودیاں نے حضرت عزیر نو الہ منیا، ہندو مذہب نے بتاں نو خدا منیا، کچھ جوہلا قوم نے درختاں نو جانوراں نو خدا منیا۔ اللہ اکبر کبیرہ، واحد سچا اور پکا مذہب اسلامی ہے جس دے اندر ایک ایک بات دسی گئی ہے کہ وعدہ اولا شریک، اور خدا صرف او ذات ہے جس نے پوری انسانیت نو کائنات نو پیدا فرمایا ہے۔ نفی اور اثبات ساری زندگی دے اندر نہ بھی نہیں کرنی کہ نہیں بالکل نہیں، تے سارا اثبات بھی نہیں کرنا، یعنی ہاں بھی نہیں کیتی جانی کہ رب دے رسول دے جڑے دشمن ہیں انہاں نوں گلے لائی جانا ہے، نہیں، درمیانہ رویہ رکھنا ہے، جس طرح اللہ دے پاک باز ولی فرما گئے نے۔ سید سلطان باہو رحمت اللہ علیہ سرکار تے بولے نے، آپ فرما دے نے الف اللہ یارا چمبے دی بوٹی میرے من وچ مرشد لائی ہو، نفیس بات دا ہو یارا پانی ملیا ہر رگے ہر جائی ہو، اندر بوٹی او یارا مشک مچایا اتے جان پھلن تے آئی او، صدقے جاواں میں اپنے مرشد تو جس نے اے بوٹی لائی ہو۔ اللہ اکبر کبیرہ۔ سخی سلطان باہو رحمت اللہ علیہ بھی کلمے دی ہی تشریف فرما رہے ہیں، آپ بھی یہ ہوئی فرما رہے ہیں کہ نفی اس بات دا پانی ملیا، ہر رگے ہر رگ رگ سمجھتے ہو نا، رگ رگ تیری تو میں واقف ہاں، آخدے نے نا جملہ مشہور ہے کہ میں میاں تیری رگ رگ تو واقف ہاں۔ آپ بھی فرما رہے ہیں ہر رگے ہر جائی ہو، یعنی
نفی اس بات دا دین اسلام دا پانی جڑا ہے تیری ہر رگ نو پہنچنا چاہیے. اے نہیں کہ اپنی مرضی دا ہوئے، نہ مرضی دا کام نہیں کرنا. جدو بندہ کلمہ پڑھتا ہے لا الہ الا اللہ محمد الرسول اللہ، اے جدو کلمے دا اقرار کرتا ہے تے بندہ پابند ہو جاتا ہے رب دا اور رسول دا. پھر اپنی مرضی نہیں چلا سکتا، پھر یا رب دی مرضی چلتی ہے تے یا رسول دی مرضی چلتی ہے، بندے دی مرضی نہیں چلتی ہے. تاہی تے کلندر اقبال رحمت اللہ علیہ بولے نے، آپ فرماندے نے تیرے آزاد بندوں کی نہ یہ دنیا نہ وہ دنیا، تیرے آزاد بندوں کی نہ یہ دنیا نہ وہ دنیا، یہاں جینے پہ پابندی وہاں مرنے پہ پابندی. اللہ اقبال رحمت اللہ علیہ اے ہوئی فرما رہے نے کہ اے مسلمان جدوں کلمہ پڑھیا لا الہ الا اللہ محمد الرسول اللہ، پھر پابند ہو گیا ہے رب رسول دا. ہن آزاد نہیں ہو سکتا، اپنی مرضی دے نال زندگی نہیں گزار سکتا، دنیا دے اتے اپنی مرضی دے نال جی نہیں سکتا. حتیٰ کہ اسرائیل نے آنا ہے، حتیٰ کہ اسرائیل نے آنا ہے، تینوں پتہ ہی نہیں چلنا، تیری روح قبض ہو جانی ہے، تیرے وڈے وڈے خیال ہونے نے، وڈیاں وڈیاں سوچاں ہونیاں نے، وڈے وڈے خیال ہونے نے. پتہ اس لگنا ہے جدوں اسرائیل نے آکھنا ہے چل بیلیا تیرا وقت ہو گیا ہے. فرمایا جدوں اس دنیا تو منتقل ہو کے قبر تو حشر تک پہنچے گا، جنت چلا جائے گا، اوتھے بھی رب سونے نے موت نو بھی موت عطا فرما دینی ہے. اوتھے جے رہنا ہے تے ہمیشہ ہمیشہ دی زندگی ہے، اوتھے موت نہیں آنی ہے، ایتھے زندہ رہن نہیں دینا. تو پھر اقبال سچ ہی فرما گیا ہے کہ نہ تیری مرضی ایتھے چلنی ہے تو نہ مرضی اوتھے چلنی ہے، تو آزاد نہیں ہے مسلمان. اللہ اکبر کبیرہ عنوان سی مسجد آداب، مسجد آداب اور فضائل اور مسائل. سونے محبوب مدنی دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار آپ دی روایات مبارکہ، آپ دے چچا حضرت عباس دے بیٹے حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ سرکار فرماؤندے نے، آپ فرماؤندے نے کہ سونے محبوب نے فرمایا ایک وقت ایسا آنا ہے. سونے محبوب نے صحابہ کرام نو فرمایا ایک وقت ایسا آنا وے اکثریت لوگوں دی مسجد دے اندر جائے گی، نماز بھی پڑھن گے، روزہ بھی رکھن گے، عبادات بھی کرن گے. اللہ دے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے جدو بار آن گے اللہ پاک نے اس دا ذرا جنہ بھی ثواب انہاں نو عطا نہیں فرماونا. صحابہ کرام پریشان ہو گئے، ڈر گئے، کم گئے، یا رسول اللہ ایک ایسی قوم ہوئے گی، ایک ایسی قوم ہوئے گی جڑی عبادت بھی ذوق شوق دے نال کرے گی لیکن انہاں نو کوئی حصہ نہیں ملنا. بخاری مسلم شریف دے اندر باب المساجد دے اندر حدیث پاک موجود. سونے محبوب مدنی کائنات فرماندے نے اے او لوگ ہون گے جڑے اللہ اور اس دے رسول دیاں حداں نو پھلانگن گے. یا رسول اللہ کس طرح حداں نو پھلانگن گے؟ اللہ دے رسول فرماندے نے جڑے کماں تو مسجد دے اندر اسی انہاں نو منع کیتا ہے او کم مسجد دے اندر کرن گے، مسجد دے آداب دا خیال نہیں کرن گے،
رب سونا فرمائے گا ہن جنیاں روزے تے نمازاں کر لو میرے محبوب دی اور میرے حکم دی اطاعت نہیں کیتی، جاؤ تانوں نہ ایتھے کچھ لبنا ہے نہ آخرت دے اندر کچھ ملنا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ دے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار نے فرمایا اے او لوگ ہون گے جڑے مسجد دے اندر حدیث پاک دے اندر وضاحت دے نال مفہوم عرض کر رہے ہیں کہ ہلکا بنا تے گفتگو کرن گے، ہلکے بنا کے گفتگو کرن گے، مسجد دا ادب نہیں کرن گے، اپنے کاروبار دیاں تجارت دیاں گلاں کرن گے، ہلکے بنا کے بیٹھے ہون گے۔ اگر کوئی انہوں نے روکے گا وہ انہاں واسطے بہت زہر ہوئے گا۔ اس حد نو پہنچ چکے ہون گے۔ سونے محبوب مدنی کائنات نے فرمایا کہ اے بندے جڑے وہ اگلیاں نیکیاں بھی اپنیاں ضائع کر کے برباد کر کے مسجد وچوں باہر نکلن گے۔ اللہ اکبر کبیرہ۔ یعنی جڑیاں پہلیاں نیکیاں نے وہ مسجد دا آداب نہ کرن دی بنا تے ہلکا بنا تے گفتگو کرن نال وہ اگلا نیکیاں بھی ختم کر کے باہر جان گے۔ ہن گھر دے اندر جان گے تے مطمئن ہون گے کہ اسی نماز پڑھے آئے ہیں، رب دی عبادت کر رہے ہیں، رب نو خوش کر رہے ہیں، مطمئن ہون گے۔ لیکن رب دے کاغذاں دے اندر سونے محبوب فرماندے نے کہ اگلا بھی الٹا وبال لے کے جان گے۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ دے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار فرماؤندے نے، آپ فرماؤندے نے جڑا مسجد دا ادب نہیں کردا، جڑا مسجد دے اندر ہلکا بنا کے گفتگو کردا ہے تجارت دی کاروبار دی، کوئی بھی فضول گفتگو مسائل تو علاوہ ضرورت تو علاوہ، اللہ دے حبیب فرماندے نے اس دیاں نیکیاں نو رب سونا ایویں ختم کردا وے جس طرح اگ لکڑی جیڑی ہے اگ نو ختم کر دیندی ہے، لکڑی نو اگ ختم کر دیندی ہے، اس طرح اس دیاں نیکیاں ضائع اور برباد ہو جاندیاں۔ اللہ اکبر کبیرہ۔ مولانا روم رحمت اللہ علیہ آپ دی ایک اتھے بات ہے جڑی بڑی سیانی بات ہے، مشہور بھی ہے، وہ ہے مولانا روم دی۔ آپ فرماؤندے نے کہ ایک بندہ سی، اس نے اس دا ہمسایا جڑا سی نا گوانڈی، وہ کافی عرصے تو بیمار سی تے او دے کول وقت نہیں مل رہا سی کہ میں جا کے اس دی عیادت کراں، اس نو پوچھاں۔ خیر اس نے ایک دے وقت بنا لیا، جدو جان لگا نا تے دل دے اندر خیال آیا کہ میں تے ڈوراں، مینوں تو سنونا ہی نہیں، جدو میں انہوں پوچھنا ہے تے انہیں جو جواب دینا ہے مینوں پتہ ہی نہیں چلنا۔ تو پھر سوچن لگا چلو آپ دل دے اندر ہی نا اس نے دو تین چیزاں طے کر لیاں۔ انہیں آکھا کہ میں جاواں گا، جا کے اس نے پوچھاں گا بھئی بیلیا کی حال ہے، کی حال حوال ہے؟ وہ آکھے گا الحمدللہ میں ٹھیک ہاں۔ میں آکھاں چلو ماشاءاللہ الحمدللہ۔ پھر میں انہوں پوچھاں گا بھئی خوراک تیری کے جائیے؟ وہ آکھے گا جی ماشاءاللہ جو مطلب رب نے رزق عطا کیتا ہے میں وہ کھا رہا ہوں۔ میں آکھاں گا چلو الحمدللہ اللہ پاک ہور تینوں زیادہ دے دے۔ پھر طبیب دے بارے پوچھاں گا، اے تین گلاں جڑیاں نا عام جاتے اسی یہی پوچھنے ہیں جا کے، تو او ڈورا سی تے اے تین گلاں سوچ کے تے چلا گیا عیادت کرن واسطے اس بندے دی اپنے ہمسائے دی۔ انہوں جا کے پوچھتا ہے، آپ سرکار فرماندے نے مولانا روم رحمت اللہ علیہ اقبال دے استاد اقبال دے پیر مرشد فرماندے نے جس طرح اسی مطمئن ہو کے مسجد دے اندر آ کے اپنی منمانیاں کر کے مطمئن ہو کے جانے ہاں، اے ڈورے دی گل بھی اس ڈورے دی گل بھی بالکل ساڈے تے صادق آئے گی، سچی آئے گی۔ ہن وہ ڈورا بندہ اپنے ہمسائے نو بیمار نو پوچھن واسطے گیا، جا کے پوچھدا ہے بیلیاں سنا تیرا کی حال ہے، کی حال ہے؟ وہ آخدا ہے کہ مرن والا واں۔ وہ آخدا ہے الحمدللہ اللہ تیرا شکر ہے۔ جدو ایتی گل کردا ہے تو وہ جڑا جس دی عیادت ہو رہی ہوں مریض ہوں بڑا پریشان ہوتا ہے کہ یار یہ کئی بلائیں، میں آخیا جو مرن دے قریب پہنچا ہوا یہ آخدا ہے الحمدللہ شکر الحمدللہ۔ پھر پوچھتا ہے سنا کھا کی رہے ہیں؟ وہ آخدا ہے کہ زہر کھا رہے ہیں، جو بھی کھانا وا وہ زہر بن جاتا ہے۔ یعنی بیماری دی اس حالت نو پہنچ چکا سی کہ جو بھی کھاندا سی اندر جا کے زہر بن جاتا سی۔
وہ آخدا ہے زہر کھا رہا. وہ آخدا ہے ماشاءاللہ غذا تیری بہت چنگی ہے, غذا بڑی چنگی کھا رہے ہیں, اللہ پاک ہور برکت پاوے. وہ جڑا مریض سی وہ اندر منہ والے ویکھیا کہ کی آکھی جاندہ ہے. پھر پوچھتا ہے, آخدا ہے کہ طبیب دا سنا, حکیم دا سنا, ڈاکٹر دا سنا, کیڑا حکیم تے ڈاکٹر بلایا ہوئے. وہ اگو جڑا مریض ہوتا ہے وہ آخدا ہے کہ میاں اسرائیل جڑا ہے نا وہ آون والا ہے. وہ آندا ہے ماشاءاللہ اے جی حکیم تے طبیب تے کسے نو قسمت نال ہی لبدا ہے. وہ بندہ پریشان ہوتا ہے. وہ آندا ہے اس نال تے تو مینوں پوچھن ہی نہ آویاں تو وہ چنگا کہ میرے دل نو میرے خون نو ہور سکا دے جا رہے ہیں. عزیزاں نے من ہن وہ بندہ جدو گھرے جاندا ہے گھر والے پوچھتے ہیں کہ دس بے لیا ساڈے ہمسائے دا کی حال ہے. وہ آخدا ہے میں اس نو خوش کر آیا, اس نو خوش کر آیا, اس نو پوچھ آیا. اس دے ذہن دے اندر خیال سی کہ جو جو میں سوچتے گیا اسی طرح ہی ہوئے. اسی طریقے دے نال حقیقت دے اندر اس نو پریشان کر کے آیا سی, ادھر گھر والوں دے وچ خوش ہو رہا سی. اسی طریقے دے نال اسی مسجد دے اندر آنے ہاں, اپنیاں منمانیاں اپنیاں مرضیاں کرنے ہاں, رب دے گھر دا ادب نہیں کردے. جدوں مسجد دے وچوں نکلنے ہاں رب دے فرشتے گواہ ہو جاندے نے اور رب سونا فرماندا وے جاؤ جیڑیاں تہاڈیاں پہلیاں نیکیاں سن رب دے گھر دی بے ادبی کرن دی وجہ دے نال او بھی ختم کر دتیاں نے. اللہ اکبر کبیرہ, او بھی ختم کر دتیاں نے. اسی مطمئن ہونے ہیں کہ اسی نماز پڑھے آئے ہیں رب دے گھر دے اندر, رب نو راضی کر آئے ہیں. او ڈورے والی کار ساڈا یہ حال ہوتا ہے. اللہ اکبر کبیرہ. نہیں تے اگر مسلمانہ دی تاریخ ویکھیے, مسلمانہ دی تاریخ ویکھیے تے پتہ چلدا وے ساڈے بزرگ مسلمان اللہ دے اولیاء بزرگان دین علماء کرام اللہ دے گھر دا بہت زیادہ ادب فرماندے سن, فضائل بیان کردے سن, ادب بیان کردے سن. امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ پوری دنیا دے تابعی ہوئے نے, اور امام ایسے امام کے پیدا نہیں ہوئے سن, پیدا نہیں ہوئے سن. پیدا ہون تو ہی پہلے سونے محبوب نے فرمایا سی میرے تابعیاں دے وچوں ایک ایسا بندہ, ایک ایسا سورج چڑھنا میں دنیا تے کہ اس نے پھر ایک دفعہ پوری دنیا نو روشن فرما دینا ہے. وہ کس دے بارے فرمایا سی؟ حضرت امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ نعمان بن ثابت دے بارے. آپ فرماؤن لگے, آپ فرماؤندے نے ایک بندہ مسجد دے اندر آیا, آپ مسجد دے اندر تشریف فرمانے. وہ بندہ مسجد دے اندر آیا, اس دی داڑھی دے اندر ایک تیلا سی, اس نے داڑھی نو این صاف کیتا, صاف کر کے تو تیلا مسجد دے اندر سٹ دیتا. آپ فرماؤن لگے او بے وقوفا, او بے وقوفا اینی تے عبادت اللہ دے گھر دے اندر نہیں کیتی جنہ وبال لے کے جائیں گا کہ بارو ڈکھا لیا کے بارو تیلا لیا کے اللہ دے گھر سٹ رہے ہیں. یعنی اندازہ لگاؤ کہ انی احتیاط ساڑھے امام اور بزرگان دین اللہ دے گھر دی کردے سن. اللہ اکبر کبیرہ. حتیٰ کہ بزرگان دین صاحب بہار شریعت مفتی مولانا امجد رضا رحمۃ اللہ علیہ سید اعلیٰ حضرت دے خلیفے جنہ دا پرسوں 2 تاریخ نو وصال مبارک سی, آپ فرماندے نے کہ مستعمل پانی جڑا ہے وضو شریف دا وہ بھی مسجد دے اندر نہ گرے. فرمایا کہ کپڑا لو اور کپڑا لے کے تے وضو خانے دے اندر ہی وضو کر کے تے منہ وغیرہ ہاتھ وغیرہ صاف کر لو. ایک قطرہ مستعمل فضول جڑا پانی ہے وہ بھی تواڈے جسم دے نال جڑا لگ گیا وہ مسجد دے اندر نہ گرے. اینا ادب و احترام کردے سن. اللہ اکبر کبیرہ. آپ دے بارے آندا ہے جنہ کنز الایمان تفسیر لکھیے